طائف نالی بستی ہے، مکہ بعد تو طائف کی سرزمین وہ تقریباً 90 کلومیٹر یا 100 کلومیٹر کا فاصلہ ہے۔ نبی علیہ السلام نے سوچا چلو یہ نہیں سن دے تے میں طائف دے لوگاں نو جا کے اللہ دا قرآن سنا چھڑا، میں طائف دے لوگاں نو اللہ دا پیغام سناواں۔ آقا مکہ پاک چوں نکلے نے، کوئی نال پہرے دار نہیں، کوئی محافظ نہیں، کوئی نبی پاک دے نال فوجی پیرا نہیں، تنے تنہا کائنات امام علیہ السلام تشریف لے جا رہے ہیں، نال ایک خادم ہے جناب زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ سوچیا کی ہے کہ چلو طائف دے لوگوں میں جا کے اللہ دا پیغام سناواں۔ تین بڑے بڑے سردار طائف دے بڑے بڑے چودھری نے، انہاں ظالماں نے میرے آقا علیہ السلام دی گل سنن تو انکار کر دیتا۔ ایک دے بندہ گل سنے تے صحیح، مننا نہ مننا اگے اپنی مرضی دی بات ہے۔ اے او بدبخت لوگ نے میرے پاک پیغمبر علیہ السلام دی گل سنن واسطے ہی تیار نہیں ہوئے۔ اگلی گل ہے مننا نہ مننا، انہاں نے بدبختی دی انتہا کر دیتی ہے۔ اے جو نوجوان بچیاں نے اپنیاں چولیاں میں جو پتھر پائے نے، سانگریزے پائے نے، اگے اگے کائنات امام تشریف لے جا رہے ہیں، پیچھے پیچھے انہاں ظالماں نے اپنیاں چولیاں جو پتھر پائے نے، میرے آقا علیہ السلام دے سانگ باریاں کر دینے پیا، آتے پتھر برسان دینے پیا۔ کائنات امام علیہ السلام زخمی ہو کے آپ ایک جگہ بیٹھ جاندے نے، انہاں میرے محبوب نو دوبارہ بازوں تو پکڑ کے اٹھایا، دوبارہ نبی پاک چلے، پھر نبی پاک دے پتھر برسان لگ گئے۔ بلاخر کائنات امام علیہ السلام بے ہوش ہو کے زمین دے گر جاندے نے۔ خادم غلام جناب زید نال نے تڑپ اٹھ دینے، کائنات امام علیہ السلام دا سر مبارک اٹھا کے اپنی گود اندر رکھ لیندے نے۔ کائنات امام علیہ السلام آپ دی ذرا آنکھ کھلی نا، طبیعت ذرا مناسب ہوئے، تے خادم عرض کردہ سونیو انہاں بدبختاں نے ظلم دی انتہا کر دیتی ہے، انہاں بدبختی دی انتہا کر دیتی ہے۔ اے اللہ دے پیارے نبی جی، انہاں ظالماں واسطے بد دعائیں فرما دیو، اللہ ذوالجلال بولو انہاں واسطے بد دعائی کر دیو۔ میرے آقا علیہ السلام ادھر جبریل ہے جو پرندہ سایہ کر کے کائنات امام علیہ السلام دے موجود نے، تے عرض کر دینے سونیو اے ملک الجبال، پہاڑوں دا فرشتہ میرے نال ہے، تے اللہ ذوالجلال کو اجازت لے کے آیا۔ اے اللہ دے پیارے نبی جی، ایک اشارہ کرو تے انہاں طائف دے دو پہاڑاں دے اندر میں پی کے سرما بنا دیا، انہاں تباہ و برباد کر دیا۔ سرحالی والیو کائنات امام دیاں اکھاں کھلیاں نال آسمان دی طرف نگاہ اٹھائیاں، تے فرماندے نے اللہم اہد قومی، اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ شہوالیا انہاں نو ہدایت عطا فرما دے، اے مینوں جان نہیں سکے، اے مینوں سمجھ نہیں سکے، اے مینوں پہچان نہیں سکے، اللہ انہاں نو ہدایت عطا فرما دے۔ اے اللہ دے پیارے نبی جی، انہاں پتھر مارے نے، تسی دعاواں
دیندے ہو جبریل عرض کردے نے سونے ہو ملک الجبال اجازت منگدا پیا میرے آقا فرماندے نے نہیں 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 میں بددعا کرن نہیں آیا پہلی گل تے کہ نہیں من دے تے ہو سکتا ہے انہاں دیاں نسلاں جو اللہ کسے نو میرا تابع دار بنا دے یہ نہیں مان دے ہو سکتا ہے انہاں دیاں نسلاں جو اللہ کسے نو ایمان اسلام دی دولت نہ مالا مال فرما دے اور جاؤ اللہ تو انو طائف لے آمین کھل گیا اللہ سارے انو مکے لے جائے یہ طائف دی سرزمین دے لے جائے میں قربان جاواں 1400 سال 10 سال پہلا میرے آقا علیہ السلام فرما رہے ہیں کوئی گل نہیں آج یہ نہیں مانتے کل انہاں دی نسل جو شاید اللہ کسی کو میرا تابع دار بنا دے گا جاؤ ذرا طائف دے گلی بازاراں دا چکر لگاؤ مینوں رب ذوالجلال دی قسم ہے وہ کل پیغمبر دے پتھراں دا میਂਹ پان والے اج طائف دے چپے چپے تے اذان گونج رہی ہے اشہد ان محمد رسول اللہ صلی اللہ صلی اللہ آج طائف دے چپے چپے دے مؤذن کہہ رہا ہے اشہد اللہ الہ الا اللہ تے نال ہی آندا اشہد ان محمد رسول اللہ میرے آقا نے فرمایا سی کوئی گل نہیں من دے انہاں دیاں نسلاں جو اللہ کسے نو میرا تابع دار بنا دے گا حضور علیہ السلام زخمی جسم اور پچھلے سال میں جاندا جدوں اتفاق ہویا